اچھا انسان آنکھ تے دین اے نظر دا بڑا کوئی کمال ہوندے اگر کوئی شخص آنکھ دے نا نظر دا کوئی کمال کہنے تو میں ایک خدمت عرض کرے نا بعض دفعہ بچہ بڑا روندا پیا ہوندے تڑپدا پیا ہوندے اکھاں وچوں ہنجو آویندے ماں دا دودھ نہیں پیندا ایڑیاں زمین دے تے رگڑے دے سرکے چاہدے ویڑے وچ نہ ہوئے کلٹیاں بازیاں ودا کھانا ہوندے او فوراً کو چاہتے نا سا استاد اوروں کول پہنچ وینے او جلے مولوی صاحب قاری صاحب استاد جی اوروں کول پہنچ دے تو استاد جی اور میں سورت فاتح شریف پڑھ دے آیت الکرسی پڑھتے وما انفقتم من نفقۃ او نذرتم من نذر فإن اللہ یعلم وما للظالمین من انصار دا پھوکا مرندے نا فوراً استاد جی اوروں کو نا جمعی آویندی ہے سرکے چاہتے اباسی آویندی ایڈو استاد اوروں کو اباسی آندی ہے کیونکہ استاد جی اور تھوڑے جے عامل ہوندے پتہ ہوندے تو فوراً اکھیں چوں پانی آویندے استاد جی اور ول آکھ دیندے ایک نظر لگ گئی ہے کمال ہے بال تے گندی نظر لگے او اثر کر ویندی ہے اللہ اکبر